سمجھ کے اجازت دے دے امام سینے لا کے فرما دے پترا میرے نانے دی تصویر تینوں ویکھ نانے دی یاداں آؤندیاں نے امام نے ہاتھ جوڑے عرض کردے نے بابا ایک باری جان لے دے کائنات نے آکھنا ہے حسین کربلا چ لوگاں دے پتر مروا دیتے اپنی بہناں دے پتر مروا دیتے اپنے ویراں دے پتر مروا دیتے اپنے دی باری آئی سینے لا لیا میرے امام نے سینے لایا فرمایا اکبر کیویں جان دیواں تیرا باپ تے میں واں تینوں پال کے پھپھو زینب نے جوان کیتا ہے پترا جاج پھپھو اجازت دیندی آؤ میرے بل اجازتاں نے علی اکبر ٹرے ٹرے سیدہ زینب دے خیمے وچ آئے زینب نے دو نکیاں نکیاں لاشاں رکھیاں نے کدے اون دا منہ چمدی ہے کدے محمد دا منہ چمدی ہے رو کے کہندی اے اٹھو وے ماں دے سینے لگ جاؤ تے جاندی واری ماں کہہ دیو قیامت تک ملے کسے ماں نہیں جے کہنا سیدہ زینب پترانوں پہ چمدیاں نے دیکھے آئے علی اکبر آیا ہے اٹھ کے سینے لا لیا اکبر نے عرض کی دی پھپھی اماں سخیاں دی بیٹی ہے سخیاں دی پوتری دوتری ہے سخیاں دی بہن آپ ہی سخیاں ہیں پھپھو ایک سوال لے کے آیا فرمایا نے پترا کدے مدینے منگدا میں تیرے قدماں تو کائنات وار دیندی سینے لا کے کہندی میں علی اکبر پترا میں پھپھو کول پانی تا منگی میں پھپھو کول پانی کوئی نہیں میں پھپھو کول کھانا نہ منگی میں پھپھو کول کھانا کوئی نہیں میں جان منگے گا دے دیواں گی علی اکبر نے ہاتھ جوڑ لے عرض کی پھپھی اماں میں جان لین نہیں آیا میں تے جان دیو دی اجازت لین آیا سیدہ زینب نے سنیا بے ہوش ہویا امام علی مقام دوڑ کے آئے فرمایا علی اکبر اپنے ہونٹ پھپھو دے قدماں تے رکھ دے علی اکبر نے قدم چم چم کے پھپھو نو جگایا اٹھ کے سینے لا کے روندیاں نے فرما دیا میں اکبر پھپھو مر جائے گی میں تینوں نہیں ہو جان دینا میرے نانے دی تصویر عرض کی دی پھپھی اماں قیامت نو چاچی عباس نے اپنے بازو وکھا لینے نے اکبر نے اپنی قاسم نے پسلیاں ٹوٹیاں وکھا لینیاں نے نکے جے اصغر نے اپنے حلق دا تیر وکھا لینا ہے نہ قیامت نو تاتی نو کیڑا منہ وکھانا ہے سیدہ زینب نہیں من دیا اکبر نے آخری والی کوئی گل کی تھی سیدہ زینب دا کلیجہ پھٹ چلے آئے ہاتھ جوڑ کے کہنے نے پھپھی اماں تیرے انہوں محمد گئے نے جو میں نو پتر سمجھنی ہے انہوں نے جان دیتے میں نو جان لین دے زینب نے سینے نہ لایا فرما دیا میں جدیاں گلا نہ کر تینوں وے کے پتر بھول جاندی تے جا پترا تینوں پھپھو نے نام دے حوالے کیتا نالے رو کے آسمان ول ویکھیا فرما دیا جنہ دکھا وچ دل پر راضی تے سکھیو نہ تھی بارے دکھ قبول محمد بخشاؤ تے راضی رہن پیارے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدہ زینب نے فرمایا جا بھی میں تینوں پھپھو نے نانے دے حوالے کیتا پھپھو نے اجازت دیتی نہ تے امام حسین پتر نو پکڑ کے اپنے خیمے چ لے کے آئے سر تے نانے دی دستار رکھ کے تے کربلا دا دولہا حوراں دا بنایا میرے امام نالے پتر نو سجا لے تے نالے دولہا بنا لے تے نالے رو رہے سویرے ماں پہ پترہ نو سکول لے تیار کر دے تے ماما نو پتہ ہوں دے 2 بجے میرے پتر آ جانا
انہوں نے پوچھ جنہوں نے پتہ جڑا جاندا ہے مڑ آوندا ہی کوئی نہیں. سبحان اللہ. میرے امام نے پتر نو آپ تیار کیتا، تیار کر کے دولہا بنا کے فرماندے نے جاؤ اکبر پترا جاندی واری ماں نو مل کے آ، جا جاندی واری ماں نو ملے آ. امام علی اکبر تیار ہو کے نہ تے اپنی ماں ام لیلہ دے خیمے وچ آئے. واہ ماں تیری عظمت تو صدقے جاواں. ام لیلہ ماں علی اکبر نو تیار ہو کے ہوندا ویکھیا نا، سینے لا کے سیدہ ام لیلہ رو پئیاں، سینے لا کے کہندی اے اکبر پترا ماواں کہندی اے خیری جاویں خیری آویں. وے دی رات ویلے ماواں پتراں دی اڈیکاں کردیاں نے، سینے لا کے کہندی اے اکبر پترا جاؤ وے میں نہیں آکھدی خیری جاویں خیری آویں. اما کہن لگی وے اکبر پترا اے کہندی علی دا پترا وے حسین دی اولاد ہے، وے اپنی ماں دی لاج رکھنی. اکبر نے ماں دے قدم چومے، عرض کیتی اماں کیویں لاج رکھنی ہے؟ فرما دیا وے اکبر پترا عباس نے اپنی ماں ام البنین دی لاج رکھی تے انہاں محمد نے زینب دی لاج رکھی، وے قاسم نے اپنی ماں ام فروہ دی لاج رکھی تے عسکر نے اپنی ماں شہربانو دی لاج رکھی، وے اپنی ماں دی لاج رکھنی. قیامت نو دادی سامنے شرمندہ نہ کری. عرض کی دی اماں کیویں لاج رکھاں؟ فرما دیا اکبر پترا تے چاچے دے بازو کٹے گئے نے، انہیں ہائے نہیں اوکھی تھی. وہ اصغر نو حلق چ تیر لگیا ہی، اصغر نے ہائے نہیں اوکھی تھی. فرما دیا وے پترا علی دا لال نے جدو تیر وجے ہائے نہ کری. میں پترا جدو تیری لاش آوے ایک تیر بھی کنڈ تے نہ ہوئے، سارے سینے تے کھا کے آنی میں تیری ماں دی لاج رہ جائے. سینے لا کے کہندی ہے بے شک پتر اے ٹھنڈے اکھیاں دی تے گھر وچ کرن اجالا، پر اے نالو او بد کے مینو او کالیاں زلفاں والا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری. زندہ آباد، مردہ آباد. انہاں ماواں دے حوصلے تو صدقے جاواں جڑی اکبر ورگے پتر تیار کر کے موت وال پیاں بھیج دیا. اکبر نے فرما دیا میری لاج رکھنی. علی اکبر شہزاد ماں نو ملے نا تے او زین العابدین دے خیمے وچ آئے. 3 دن دا پیاسا ویر بے ہوش ہے، بخار نال متھا پیا تپدا. علی اکبر زین العابدین دے اوپر لیٹ گئے تے دوواں ویراں جدوں جفا ماریا تے ہوراں دی چیخاں نکل گئیاں. اللہ فرمایا ہورو تے فرشتو جی اج نہ سیداں دی قربانیاں منظور نہ ہون کدے جفے نہ چھڑاؤں. انج کر کے ویر ویر دے سینے لگیا. زین العابدین ہوش تے نہ آیا تے ویکھیا تے او بڑے جو علی اکبر تے علی اصغر دے رون دی آواز آوے. امام علی اکبر دوڑ کے پگوڑے کول گئے تے 6 مہینے دے ویر نو چکے آ. نکے جسگر نے اپنی پیاسی زبان کٹ کے ویر نو وکھائی. ویر دا کلیجہ کم گیا، متھا چوم کے رو کے فرماندے نے کدے زندہ رہندا تے تیری جوانی ویکھدا. رو کے فرماندے نے اصغر ویرا میرے ابے دا خیال رکھی، جوان ہو کے میرے ابے دا آسرا بننے. اصغر نے زبان حال چ رو کے آکھیا ویرا جے تو حسین دا پتر ہے پتر ماں بھی حسین دا ہاں، تو جا تے صحیح ماں بھی پیچھے پیچھے پہ لگایا ہوں. سبحان اللہ. اصغر نو روندا پنگوڑے چ لٹایا. امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ خیمے چ رو رہے. نکی جی سکینہ آگے ویر جب مار لیا. امام حسین فرما دلیں جے کدے روندیا نہیں ویکھیا جدوں سکینہ نو سینے لا کے علی اکبر شہزادہ رو رہا. امام نیڑے آ کے فرمایا اکبر انج رونا کیوں ہے؟ عرض کیتی بابا اے بہن سینے لگی
والی بہن سغرا یاد آئی اودے نال وعدہ کر کے آیا سال 1 مہینے بعد لے جاواں گا اج 6 مہینے گزر گئے نے سغرا میری اونڈی کا کر دی کہندی ہے کہ میں ویرا آ جاؤ ادھر سغرا بازا مار دیے کہندی ہے اصغر آیا تے نہ اکبر آیا تے نہ آئی بہن سکینہ کملی والیا باج پراواں اے سنجا لگدا مدینہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کہ نبی قدر حضرات امام علی اکبر سکینہ نو سینے لا کے رو رہے کہ نکی جی سکینہ بھی نو جاندے ہمیں کھن لگی تو روئی جاوے ادھر 6 مہینے گزرے وڈی عید دیاڑے آئے امام حسین دی بیٹی سغرا کربلا دے میدان والے ویکھ کے نہ تے کملی والے دے روزے والے ویکھیا تے رو کے کہن لگی نانا ویکھ لے ساریاں بہناں دے ویر پردیساں چ وطنی آ گئے نہیں لوگ وڈی عید کرن گھر پہ اوندے نہیں تے میرا اکبر ویر اجے نہیں آیا سغرا مدینے رو کے آکھے سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ مہاراں وعدہ کر کے امری جایا میری لین نہ آئیوں ساراں یقین کرے آج جیٹس زمین تے علی اکبر سیدہ سغرا نو وعدہ کر کے چھوڑ کے گئے سن سیدہ سغرا روز علی اکبر دے پیراں دے نشان ویکھن ہوندی ہے مدینے چ ٹھنڈی ہوا تیز چلدی ہے تے سغرا دوڑ کے ویر اکبر دے پیراں دے نشان دے دبالے کھلو جاندی کدھر ویر دے پیراں دے نشان نہ مٹ جان ویر دے پیراں دے نشان ول ویکھ کے ویر نو یاد کر دی انج کر کے ویر نو آوازاں مار دی ویکھن والے دے کلیجے پھٹ جاندے سبحان اللہ اسے باتیں عاشقاں دے سیدہ سغرا دا جدوں وصال ہویا اکھیاں کھلیاں رہیاں بیمار ردیاں ویخ مرن تو بعد بھی مکیاں نہیں ویر صدرہ تیرے انتظار دیاں سبحان اللہ بہنو ڈیکا کر دی ویر دیا ٹر گئی امام علی اکبر رضی اللہ تعالیٰ نو خیمے چا سارے نو ملک ملا کے جدو باہر نکلا لگے نا تے ساریاں ماواں حضرت بی بی شہربانو بی بی رباب حضرت ام لیلہ زینب ورگی پھپھو تے سکینہ ورگی بہنہ خیمے دی اوٹ چو ویر دی بہادری ویکھن لکھ لو گئی امام حسین رضی اللہ تعالیٰ نے خیمے دے بوے وچ پتر دی شجاعت بہادری ویکھن لکھ لو گے حسین دا 18 سال دا جنا جوان پتر جڑا ایڈا جنا گھوڑے تے بیٹھ دا تے پیر زمین تے لگ دے ایڈا جوان علی دا پوترا جدو خیمے چو باہر آیا نا ابن سعد بیخ کے کہہ لگا تیر مارو یزیدی فوجی فرمان لگے ظالمہ ٹھہر جاؤ ایڈا سونا رج کے بیخ تے لین دے سبحان اللہ رج کے بیخ لین دے شمر آکھے تیر مارو تو یزیدی فوجی کہنا ظالمہ کنو ماری جدہ کلمہ پڑھنے اور کملی والا سامنے پہ نظری آؤں گئی اور بیخ تصویری مصطفیٰ دی کنو مارن والو پہ آخنا ہے علی دے پتر نے بیکھا نا کوئی نہیں آؤں دا علی اکبر نے آپ حملہ کر دیتا سبحان اللہ کربلا دا راوی لکھ دا جدر جدر حسین دا پتر جاندہ یزیدیاں دیا دوڑا لگ جاتی آنے سینکڑے یزیدیاں نو ایک بار جمار دے علی اکبر شہزادہ جدر جدر جا رہا گاجر تے مولی تے فصل وانگ یزیدیاں نو کٹ دے خزان دے پتیاں وانگ یزیدی پہ جھڑ دے ایسے ہٹ ہٹ کے حملے علی دے پترے کی تے کربلا دی ریت اٹھی ہر پاسے دھوڑی دھوڑے کچھ نظری نہ آوے ماں دا کلیجہ کبیا ام لیلہ دی خیمے چو آواز ہے حضور میں کہتے میرا اکبر کتنے گیا
امام علی مقام فرما دنے لیلا پریشان نہ ہو اویخ جدر یزیدی پہ دور دے جاندنے پیچھے تیرا ہی شہر لگا ہے سبحان اللہ یہ تو اکبر جاندے یزیدی کا دیا دوڑا لگ جا دیگا ماں ویخ کے کہہ دیئے واہ وے پترہ امام حسین خوش پہ ہوں ابن سعد ظالم بول کے کہہ لگے کون ہے تو یزیدی کہہ لگے ادھا نام علی ہے علی اکبر پتر علی دو ابن سعد دے لبا چو نکلے کہندہ باقی شیران دے پتر شیر ہی ہوندے کہندہ بیکھو یہ آپ بھی علی ہے تے لڑدہ انجے جو میں علی پہ لڑدہ ہے واہ علی دیا پتر یا امام علی مقام خیمہ دے بوئے جو کھلو کے پتر دی شجاعت پہ بہنہ تے پپو صدقے تے واری پہ جا دیا نے اچانک میرے امام نے بیٹے علی اکبر واپس پہ آمدے فرمایا پتر آئے علی دی شجاعت رلی اتنا لاوی علی اکبر نیڑے آئے روندیا میرے امام دے سینے لگ گئے فرمایا علی اکبر پتر کدھر آیا ہے زبان کٹ کے وخائی عرض کی دی بابا پیاس نال مر چلیا عرض کی دی بابا ایک گھٹ پانی دے دے میں اج یزیدی کو گھر نہیں جاوے گا میرے امام نے زبان کٹی فرمایا پترا پانی تے کوئی نہیں آجا میری زبان چوس لے کہ زبان آنے دی زبان لگی ہے علی اکبر نے بابا دی زبان چوسی حوض کوثر دے مزے آگئے جا کے ہٹ کے حملے کر دینے ابن سعد کہنے لگا تیر مارو ایک تیر آگے اکبر دے سینے جو لگے آؤ کہنے والے وے گیا کہ اماں دس لاج رکھی ہے کہ نہیں ماں کہہ دیا وے اکبر لڑی جاؤ وے لڑی جاؤ وے تو بڑا ہی پیارا ہے پرنانے دا دین تیرے نلویں پیارا ہے نعرہ رسالت نعرہ حیدری قاری عمران اسی صاحب وے نانے دا دین تیرے نلو پیارا ہے ابن سعد کہنے لگا ہے مارو ہے انج لڑدا رہا یزیدی مک جان گیا ایک ظالم نے دور نیزہ ماریا علی دے لال دے سینے چ دل وچ جا لگیا اکھاں گیا دیر آیا علی اکبر ڈی گل لگے کہ آتری کلیا باتا ابا جی منو پڑیا ہے کربلا دے حسین پوچھ جد اکبر دی آواز آئی میرے امام دیا دوڑا لگ گئیاں اپنے لگ دے ہاتھ رکھے آؤ فرما دلی اکبر ابے دا لگ توڑ چلے میرے امام کدے سجے کدے کھبے جان دینے کدے آگے امام کربلا سامنے فرمایا لوگو پتر رکھیاں دا نور دینے پتر ٹر جان اکھا نبی نے آئیوں چندیاں نے فرمایا پتر آیا جے دائینا تیرا پاپا پہ آئیوں دائی میرے امام نے پتر دا سر گودی دے رکھے آؤ اج دیتی بابا سینہ جمعہ دا کٹ دے نہ یزیدی اج جان نہیں دینے میرے امام نے سینہ جو تیر کڑے آؤ خون دا فوارہ نکلے آؤ فرمایا پترا ہاتھ کیوں رکھے عرض کی تھی نانے نو یا کھاگو نانا بیخ لائے تیرے دل سینہ دے خون دے کے علی اکبر دیاں کٹیں تھرونے عرض کی تھی بابا سینے لال ہے میرے امام نے سینے لایا علی اکبر دیاں چیخیں نکلیاں فرمایا رونا کیوں ہے اٹھ مال ملنا ہی پھپھو نہ ملنا ہی آجا لے جاؤ عرض کی تھی نانا بابا رونا لوگوں میرا بابا کلا رہ گیا جے میرا بابا کلا رہ گیا جے امام نے سینے لایا علی اکبر کی روح پرواز کر گئی کہ رو کے کہتے ہیں ہاتھی اٹھا کے ایک کرو دعا او اللہ پاک نیارے جوان پتر کسے دالوں کو اے اللہ پاک نمارے
یا رسول اللہ، یا علی، یا غوث صاحب۔ کربلا دا رابی لکھ دے کربلا دے میدان چ میرے حسین دی عمر 56 سال 5 مہینے 5 دن، 56.5 سال دا حسین ہے، پر اج تک حسین دے سر دا کوئی وال چٹا نہیں، داڑھی چ کوئی وال چٹا نہیں، پر جدو علی اکبر دی لاش چکن لگے دکھ نال میرے حسین دے سارے وال چٹے ہو گئے۔ سیدہ زینب خیمے چو ویکھے تے رو کے کہندی ہے ابھی شہر بانو ویکھ میرا ویر بڑھا ہو گیا، اج میرا ویر بڑھا ہو گیا۔ علی اکبر دی لاش چکی تے ٹکڑے کٹھے کر کے میرے حسین نے اکبر دی لاش نو اٹھا کے جدو خیمے چ رکھیا، سیدہ ام لیلہ پتر دے سینے تے لیٹ گئے تے پھپھو زینب قریب آ کے فرما دیا اکبر وے اکبر پتر اکبر، آواز نائی تو رو کے فرما دیا وے ایک باری بلا دی سر 10 باری بول دا سا، آج پھپھو نے 3 باری بلایا تے بولیا ہی نہیں، متھا چوم کے سینے لا دیا نے تے رو کے فرما دیا وفادار بھتیجیا بولتے صحیح میں چوم لاواں زلف زنجیر تیری منو اپنے پتر نہیں یاد رہنے، اکبر بھولنی نہیں تصویر تیری۔ سبحان اللہ، سارے کربلا دے میدان اللہ اکبر، یا رسول اللہ، یا علی، یا رسول، یا حسین۔ امام علی مقام علی اکبر دی لاش وال ویکھ کے رو رہے، حسین جڑا کدے روئے اکبر دی لاش تے رو رہے۔ اچانک میرے امام نے ویکھے کربلا دے میدان والے کشتر سوار دوڑدا پیا آوے تے لاشاں دے ڈھیر ویکھ کے تے گھبرا کے کہن لگا ایتھے حسین کون ہے، مینوں جلدی دس، مینوں لاشاں ویکھ کے خوف آوندا۔ فرمایا تو کیڑے حسین نو ملنا ہے؟ کہن لگا او جڑا مدینے والا حسین ہے۔ رو کے فرماتے نے کدے ہوندا سی مدینے والا، ہن تے حشر تک آکھے گی دنیا کربلا والا حسین، دین دا حامی تے بنیا لا الہ والا حسین۔ سبحان اللہ، فرمایا ہون تے قیامت تک کربلا والا بن گیا۔ کہنے لگا تو کون ہے؟ میرے حسین نے فرمایا میں ہی مدینے والا حسین ہوں۔ کہنے لگا تو حسین نہیں۔ فرمایا کیوں؟ کہنے لگا 6 مہینے پہلے میں حسین نو مدینے بیٹھا ہوتا تے کو وال چٹا ہی نہیں، تیرا کالا کوئی نہیں۔ امام نے رو کے اکبر دی لاش وال ویکھیا تے فرماتے نے قرآن کہندا کہ وَبْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، یعقوب دا ایک یوسف پتر بچھڑیا تے رو رو کے یعقوب دی اکھیاں چٹیاں ہو گئیاں۔ فرمایا یعقوب دا تے ایک یوسف بچھڑیا، میرے تے سارے یوسف ٹر گئے۔ تو کہ فرماتے رو دا ایک یوسف بچھڑیا تے دی اکھیاں چٹیاں ہو گئیاں تے میرے سارے گئے۔ سچی دس جدا انج دا پتر ٹر جاوے اس باپ دے وال کیویں کھالے رہ جاندے۔ فرمایا میں حسین ہوں۔ تو کون ہے؟ ہاتھ جوڑ کے کہنے لگا مدینے آیا۔ تو میرے امام جلدی جلدی فرماتے نے میری سغرا دا کی حال ہے؟ روندی تے نہیں، دی چیخا نکل گئی، عرض کی لجپالا تیرے نانے دا غلام تیری سغرا روندی ویکھ کے ہیں۔ ہاں سبحان اللہ، میرے امام مدینے والا منہ کر کے رو فرمایا میری سغرا رو کیویں جاننا؟ کہنے لگا حضور مدینے دے نال ہی میرا پنڈ ہے، میرا 6 مہینے دا بچہ تے بیمار ہو گیا، میں مدینے دوائی لینا آیا۔ شام مدینے ہو گئی، خیال آیا نبی دے روزے تو سلام کر جاؤں۔ کتی سونے نکھا جہاں دیرا تے میں نبی دے روزے تے آیا تے ویکھیا ایک بچی تے نبی دی قبر میں جفا مار کے پھر روندی تو رو رو کے آخ دیئے نانا ویکھ لا میرا کوئی نہیں ہو آیا، صبح دے پرندے گئے سن تے شامی واپس پہ آؤں دے نہیں، نانا میرا کوئی بھی نہیں ہو پہ آیا ہوں۔ تو رو کے کہندی ہے ویرا اکبر
آ جا تیری سغرا پیو ڈیکا کر دیا، رو رو کے آوازاں مار دیے، تے رو کے کہندی ہے جاؤ نیلا جا کے لے آؤ کو میرے باپ دی خبر، سغرا نو مار گئی جے جدائی حسین دی۔ سبحان اللہ۔ عرض کی تیلا جو پہلا بچی نے جو دے اوے کھیا تے میں پوچھیا بیٹی تو کون ہے؟ او بچی کہن لگی بیٹی آن علی میں سید زادی میں پردہ دارا میں پہچان گیا، عرض کی بھی سیدہ جڑے گھرانے دی تو ہے میں ہو گئی نوکرا، سیدہ دی کیوں پہ رونی ہے؟ کہن لگی روانا میرا ویر اکبر بھی چھڑ گیا ہے، عرض کی بھی سیدہ دس میں تیری کیڑی مدد کر سکنا؟ سیدہ کہنے لگیاں دس کدھر آئے ہیں؟ عرض کی دی سیدہ میرا 6 مہینے دا بچہ بھی دوائی لین آیا، سیدہ کہہ دیا میں جلدی کر چلا جا تے میرا بھی 6 مہینے دا ویرس گرے، میں جاؤ جلدی کر جا تیرا بچہ روندا ہوئے جاؤ۔ میں عرض کی دی سیدہ دس تیری کیڑی خدمت کر سکنا وا؟ انہیں خط دے کے آکھیا کوئی میرے باپ نو خط دے آوے، سنیا اے میرا ابا کربلا ول گیا ہے میرے باپ نو خط دے آوے۔ عرض کی دی سیدہ میں انہیں جانا، کہنے لگیا میں دے کچھ نہیں سکتی، تو نکے نکے سوٹ دیتے، فرما دی ہے میں اس گرلی سی دینے تے اپنے پتر لے لے جا، قیامت لو نانے کو لو حوضے کوثر تے ملاؤں گی، ڈالے شفاعت لے کے دیواں گی۔ عرض کی دی لج پالا تیری بیٹی دا خط لے کے آیا، میرے امام نے چم کے متھے نل لایا، خط پڑھیا لکھیا پاپا تیاں نلنج نہیں کریدا، بابا اکبر ویر بھیج دیو، 6 مہینے گزرے نے راوا ویکھنیا، نالے لکھیا وے اکبر ویرا بینا نلنج نہیں کریدا، نالے لکھنی سکینہ نے تینوں باجی دیاں یاداں نہیں آؤندیاں، آپ ویرا چ وسنی ہے تے اکبر ویر نو کدے کہہ دے تیری سغرا مدینے وس گئی آؤ، ویرا یہاں کے لے جاؤ۔ میرے امام خط لے کے خیمے چ آئے، سکینہ رو کے کہندی ہے باجی کیڑے ویراں دیاں گلاں کرنیاں سارے ہی ٹر گئے، اصغر بھی ٹر گیا، اکبر بھی ٹر گیا۔ میرے امام خط لے کے علی اکبر دی لاش تے آئے، سینے تے رکھ کے فرما دے نے اٹھ پردیس نہ بہن دیا ویرا، بہن آوازاں مار دیا، علی اکبر دی لاش تڑپ گئی، آواز آئی انشاءاللہ مرنا اے ویر کسے دے جنہ ہون نمانیاں دینا، جس بین دو ویر نہ کوئی اس کی دنیا کو لینا۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا علی، یا غوث اعظم۔ امام علی اکبر دی لاش تے کھلو کے میرے امام نے رو کے آسمان ول ویکھیا تے عرض کیتی راضی رمی، اس بوٹے نو میں 18 سال پانی دیندا رہا، تے اکبر دی لاش تے کھلو کے میرے حسین نے حج کر کے جولی جھاڑی تے رو کے مدینے وال ویکھیا تے عرض کیتی نانا تو میرے تو ایک پتر قربان کیتا سی، سبحان اللہ، ویکھ لے میں تیری عظمت لی سارے قربان کر دیتے نہیں، سارے قربان کر دیتے نہیں۔ گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے پتر دے بھانجے تے بتیجے تے ویر قربان کر دیتے، پر نانے دے قرآن نو ریل تو زمین تے نہیں ڈگن دیتا، قرآن ریل تو زمین تے نہیں ڈگن دیتا۔ میرے حسین نے ساری کائنات اکھاں دے سامنے قربان کرا لئی، پر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دین متین نو مرن نہیں دیتا، تے آکھیا اے دین مصطفیٰ جنہ خون لینا ہی لینا، مری نا میں تینوں زندہ کر جاواں گا۔ سبحان اللہ۔ اسلام نے آواز دے کے آکھیا حسین جو تم منوں زندہ کر لی آپ مر چلے ہیں، تیرا میرا وعدہ رہا جو زندہ میں رہاں گا، مرن تینوں بھی نہیں دیواں گا۔ سبحان اللہ۔ میں قیامت تک کہاں گا کہ بل احیاء ولکن لا تشعرون،
حسین نو مردہ نہ آکھے آجے، حسین زندہ ہوئے، شہید زندہ ہوئے، شہید زندہ ہوئے۔ حسین اسلام نو زندہ کر گیا تے اسلام اج تک حسین دی زندگیاں دے اعلان پہ کر دے تے اسلام نے دسیا کہ حسین بھی زندہ ہے۔ جڑے اسلام دے قانوناں نو زندہ رکھ لے حسین نے جانا قربان کیتیاں، اس اسلام نے حسین نو ہمیشہ لے زندہ رکھیا ہے۔ گرامی قدر حضرات، جدوں امام حسین دا سر اقدس یزید دے دربار گیا نا تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری۔ ایک حضور دے وڈیرے صحابی حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ نے بیٹھے تڑپ گئے تو فرماتے نے نہ مارو اے ظالمہ، انہاں ہونٹاں نو میں نبی نو چوم دیا ویکھیا ہی۔ یزید کہنے لگا کہ تو نبی دا صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دیتا۔ فرماتے نے صحابی دا ادب کرنا او دا کر دے نہیں جڑا محمد دی زبان چوس کے جوان ہویا ہے۔ ادھر امام زین العابدین وال ویکھ کے یزید کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا۔ فرمایا کیویں؟ کہنے لگا ویکھ تیرے باپ دا سر تھالے چے تے میں تخت تے بیٹھا۔ ادھر دمشق دی جامع مسجد جدوں جمعے دی اذان ہوئی تے اشہد ان محمد رسول اللہ دی آواز آئی۔ امام زین العابدین فرماتے نے اوئے اذان دین والے مؤذن تینوں اس محمد دی قسم ایتھے چپ کر جا۔ چپ کیتا تے امام زین العابدین یزید نو فرماتے نے اوئے ظالما اس اذان تے تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے؟ سبحان اللہ۔ یزید تو گل نہ بنی تے کہنے لگا نانا تے تیرا ہی لگدا ہے۔ فرماتے پھر تو ہار گیا تو حسین جت گئے۔ یزید کہنے لگا کیویں؟ فرمایا اوے ظالما حسین کو تیرے تخت واسطے لڑیا۔ فرمایا انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہو جڑا محمد دے موڑیاں تے بیٹھ جا پھر۔ سبحان اللہ۔ فرمایا حسین تے کسے پتھر نو ٹوک کر مار دے نو تخت بنا دے۔ یزید کہنے لگا کیوں لڑے؟ فرمایا حسین تے لڑیا نانے دی اذان ہوندی رہے، تو چاہندا سا اذاناں بند ہو جان، نمازاں بند ہو جان، مسجداں بند ہو جان۔ فرمایا ویکھ تیرا تخت کل مٹ جائے گا۔ او ویکھ اذان اج بھی حسین دے نانے دی، اذان کل بھی حسین دے نانے دی تے رہندی دنیا تک حسین دے نانے دی اذان ہوندی رہے گی تے جب تک مسجد دے مینار چو اذان دی آواز ہوندی رہے گی تو ہاریا رہے گا، حسین جتیا رہے گا۔ جڑی مسجد دے مینار چ 5 وقت دی اذان دی آواز آندی ہے نا، یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں، یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے۔ ہار دے او نے جنہ دا مشن ہار جائے، ہار دے او نے جنہ دا نسب العین ہار جائے۔ یزید دا مشن بھی ہار گیا، او دا نسب العین بھی ہار گیا، وہ آپ بھی ہار گیا۔ حسین دا مشن بھی جت گیا، او دا نسب العین بھی جت گیا، حسین آپ بھی جت گیا۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ بھائی فتح اللہ میں کہہ رہے نے کوئی شعر سنا دو۔ حسین نے واقعی شعر جڑا انہاں میں آکھے حسین نے ثابت ہی کیتا۔ سبحان اللہ۔ سنا دے مجھے ڈال کے میرے نال پڑھو۔ سبحان اللہ۔ حسین نے دسیا محمد ہمارے بڑی شان والے، محمد ہمارے جدا جدا ایمان جڑا حسینی کیا بولے محمد ہمارے بڑی شان والے، محمد ہمارے بڑی شان والے، سنے جوڑے ریشان تے چڑھ جانے والے، محمد ہمارے بڑی شان والے، محمد ہمارے بڑی شان والے۔ سبحان اللہ۔ کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی، آزادی حیات کا یہ سرمدی اصول، چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول،
اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے. بھائی فتح اللہ اللہ تعالیٰ انہوں زندگی تندرستی رزق حلال فراوانی عطا فرمائے. انہوں دی اولاد انہوں دے بزرگان اللہ زندگی عطا فرمائے. انہوں دے برادران اللہ کریم سے تو تندرستی عطا فرمائے. آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. بھائی سلام پڑھے جائے گا اور لنگر دا بھی اہتمام ہے. کوئی دوست لنگر لیں تو بغیر نہ جاوے. سلام پڑھو. میرے حسین تجھے سلام، میرے حسین تجھے سلام، السلام یا حسین، السلام یا حسین.